کیونکہ اللہ تبارک و تعالی جل و علا دے نزدیک سب تو بدترین خبیث جڑا فعل ہے، جڑا رب نو سب تو ناپسندیدہ تے سب تو برا فعل ہے، او مرد دا مرد دے نال برائی کرنا۔ اے اللہ تبارک و تعالی نو سب تو وڈی اے برائی لگدی ہے، سب تو وڈی ناپسندیدہ۔ اسے واسطے اللہ تبارک و تعالی دے حبیب نے صلی اللہ علیہ وسلم اپنی امت دی رہنمائی واسطے، اپنی امت نو اس لعنت تو بچن واسطے مدینے دے تاجدار دے فرمانے علی شان نے، تاکہ میری امت اس برائی تو بچ جائے۔ اور اللہ تعالی نے اینو قرآن مجید دے اندر بھی بیان فرمایا ہے، 8ویں سپارے دے اندر بھی، سورہ اعراف دے اندر رب تبارک و تعالی نے مختلف مقامات دے اندر قرآن مجید دے اندر یہ ذکر کر کے مال کے کائنات رب العالمین جل و علا نے دسیا کہ اے بہت بڑا برا فعل ہے، اور اس تو اللہ تبارک و تعالی جل و علا دا اس فعل دے اوتے بہت بڑا غضب بھی ہے۔ اس فعل تو اللہ دے حبیب صلی اللہ تعالی علیہ وسلم نے اس جاگے چ بھی نقصانات بیان رکھے نے اور آخرت دے بھی نقصانات بیان فرمائے نے، یعنی اس فعل قبیح دے نال بندے نو دونوں جہاناں دے اندر پریشانی دا سبب بھی بنیا رہندا، مرن تو بعد بھی تے جیوندیاں۔ یہ اتنی وڈی لعنت ہے۔ اللہ تبارک و تعالی جل و علا نے اس واسطے قرآن مجید و فرقان حمید دے اندر ارشاد فرمایا ہے کہ اتاتون الفاحشۃ ما سبقکم بها من احد من العالمین، کیا وہ بے حیائی کردے نے؟ اللہ تبارک و تعالی فرماندے نے کیا وہ بے حیائی کردے نے جڑے تہاڈے تو پہلے جہان میں کسی نے نہ کی، یعنی اس جہان وچ جڑی تہاڈے تو پہلے کسی نے نہیں کیتی، وہ ایڈی وڈی بے حیائی کردے نے۔ کون؟ قوم لوط۔ قوم لوط جڑا لواطت دا کم، ایدی آغاز، اس کم دا آغاز نامراد ملعون شیطان نے کیتا، اور شیطان نے کیویں کیتا؟ اس گل نو اشرف علی تھانوی نے بھی بیان کیتا ہے، دیوبندیاں نے، انہاں بھی کتاباں وچ لکھیا ہے کہ شیطان مردود ایک بندے دے باغ وچ آ گیا، او دا باغ اجاڑدا سی، انگوراں دا باغ سی، انگوراں دا باغ سی، او دے باغ وچوں اے پھل کھاوے شیطان۔ بیریش بچہ امرد بن کے آیا، خوبصورت بچے دی شکل اختیار کر کے انگور کھاوے، او دا باغ اجاڑے۔ انہیں بڑا واویلا کیتا، او جان چھڈ دے، مرے پیسے لے لا، جو لینے لے لا، میری جان چھڈ، تو کیوں اس باغ وچ لگا ہے؟ شیطان ملعون نے آکھا بھی اکو وجہ نال میں باغ چھڈ سکنا میں تیرا، پہلا کی کر کہ تو میرے نال افیل انج کر، بد فیل کر، بھڑا کم کر، پھر میں تیرا باغ چھڈ کے ٹر جانا۔ جس ویلے اس بندے نے یہ فیل کیتا بھڑا، ہن وہ پہلے کوڑ کھاندا سی، اونوں اے دے اندر ودی لذت، جدوں لذت آئی ہے تو اس بندے نے اس لذت چان کے اونوں آکھیا، اگلے دن او دے نال نرم لہجے نال بولنا شروع کر دیا۔ اگلے دن توجہ ہے نا، سمجھ آ رہی گل؟ اگلے دن شیطان ملعون آیا پھر بے ریش بچہ بن کے، کیونکہ اس مالک باغ دے جڑا سی انہیں او دے نال اے فیل کیتا سی شیطان نال، انہوں دے اندر لذت جو محسوس ہوئی ہے، اگلے دن او جڑا او دا غصہ سی سارا کچھ ٹر گیا، اس ملعون نال، اس بے ریش بچے نال جڑا نا او بڑا اثر کھیڈن لگ پیا، اونے ایک نو دس، دوجے نو دس، تیجے نو دس کردیاں کراوندیاں ایک کم جدوں عروج وچ ہو گیا، جدوں اے پتہ لگ گیا او نامراد غائب ہو گیا، تے قوم جڑی سی او آپس دے اندر ہی اس کم دے اندر ملوث ہو گئی کہ منڈے جڑے سن منڈیاں نال بد فعلیاں کردے سن۔ پھر جس ویلے او قوم اس کام دے اندر مگن ہو گئی، اللہ تبارک و تعالی جل و علا نے اس علاقے اس علاقے دی تربیت واسطے رب تبارک و تعالی نے اپنے پیغمبر حضرت سیدنا لوط علیہ السلام نو بھیجیا، جڑے لوط علیہ السلام حضرت سیدنا ابراہیم خلیل اللہ علیہ السلام دے بھتیجے سن۔ آپ کیونکہ حضرت ابراہیم علیہ السلام دی بہت زیادہ خدمت کردے سن، بہت زیادہ آپ خدمت کردے سن، تے حضرت سیدنا
ابراہیم خلیل اللہ علیہ السلام نے انہاں دے واسطے یہ دعا کیتی. جس ویلے دعا کیتی اللہ تبارک و تعالی نے حضرت سیدنا لوط علیہ السلام نو پیغمبر بنایا اور انہاں نو نبوت عطا فرمائی ابراہیم علیہ السلام دی دعا نال. تے حضرت لوط علیہ السلام صدوم علاقہ او دے واسطے اے نبی جڑے سن اے جناب اعلی بن گئے. اللہ تبارک و تعالی نے اس علاقے لی انہاں نو مبعوث فرمایا کہ تسی اس علاقے چ جا کے تبلیغ کرو, اس قوم نو اس پیڑے کام وچوں کڈو تے انہاں نو سیدھے پاسے لے آؤ. حضرت سیدنا لوط علیہ السلام گئے, جا کے اس قوم نو تبلیغ کیتی, احکام الہی سنائے اور رب کائنات رب ذوالجلال دے پیغام. او تقریباً 4 بستیاں سن, 4 بستیاں یعنی 4 او پنڈ جویں دیہات, وہ اس طرح 4 بستیاں, وہ چارے دے چارے پنڈے جڑے سن وہ اس کام دے اندر مگن ہو گئے کہ ایک دوسرے نال بدفعلیاں دے اندر مشغول. حضرت سیدنا پاک لوط علیہ السلام نے انہاں نو بڑا منع کیتا مگر او باز نہ آئے. ادھروں رب تبارک و تعالی جل و علا نے اپنے فرشتے بھیجے, جبریل امین علیہ السلام آئے نال فرشتیاں دے نال, حضرت لوط علیہ السلام آئے تے امرد بچے یعنی خوبصورت بچے بن کے آئے. اس قوم نو حضرت لوط علیہ السلام دی گھر والی او منافقہ سی جدا نام واعلہ سی. او منافقہ سی, او دا تعلق رہندی پاک نو لوط علیہ السلام ہے گھر والی سی, رہندی ادھر سی مگر دل او دا قوم دے نال لگا سی. او ادھر جڑے برائی الملوث ان انہاں دے نال او بی بی جڑی واعلہ ہے جی عورت آپ دی گھر والی, او اس قوم دے نال مگن رہنا. اس عورت نے جا کے دسیا قوم نو کہ اج ساڈے گھر لوط علیہ السلام دے گھر خوبصورت امرد بچے آئے نے. اس قوم نے کی کیتا, دیواراں پھلانگنیاں شروع کیتیاں. جس ویلے دیواراں پھلانگیاں نے حضرت سیدنا لوط علیہ السلام نے فرمایا اے قوم رک جاؤ. اللہ تبارک و تعالی جل و علا نے یہ بڑا وڈا ایدا عذاب رکھیا جے. رب تبارک و تعالی نے تہاڈے لئی عورتاں پیدا فرمائیاں نے, مرد مرداں نال ظلم نہ کرن, اے برائی نہ کرن. تہاڈے لئی عورتاں انہاں نال نکاح کرو تے انہاں تو اپنی خواہش پوری کرو. اللہ تبارک و تعالی نے اس گل نو پھر قرآن وچ بیان فرمایا ہے. ذرا مزے نال آکھو سبحان اللہ. خالق کائنات رب العالمین جل وعلا نے فرمایا آتاتون الفاحشۃ ما سبقکم بها من احد من العالمین انکم لتاتون الرجال شهوۃ من دون النساء بل انتم قوم مسرفون. خالق کائنات رب العالمین نے فرمایا کیا او بے حیائی کردے نے, کیا او بے حیائی کردے ہو جڑی تیاڈے تو پہلے جہان دے اندر کسے نے نہیں کیتی. اے قوم لوط تسا او برائی کردے ہو جڑی تیاڈے تو پہلے اس روبے زمین دے اوتے اس جہان دے اندر کسے نے اے عمل نہیں کیتا جڑا تسا اے برائی دے اندر ملوث ہو. اللہ تبارک و تعالی نے فرمایا تم تو مردوں کے پاس شہوت سے جاتے ہو, یعنی تسی مرداں دے کول شہوت نال جاندے ہو عورتاں چھڈ کے, بلکہ تسی لوگ تے حد تو گزر گئے ہو, حد تو ود گئے ہو. اللہ تبارک و تعالی جل وعلا فرماندے نے اے قوم تسا اس برائی دے اندر ملوث ہو جڑی جہان دے اندر کوئی بھی اس برائی دے اندر ملوث نہیں سی. عورتاں نو چھڈ کے شہوت نال مرداں دے کول جاندے ہو. رب تبارک و تعالی فرماندے تسی لوگ حد تو گزر گئے ہو, حد تو ود گئے ہو. صدقے جاواں اللہ تبارک و تعالی جل وعلا نے جس ویلے اے آیت بینات ارشاد فرمائی, رب تبارک و تعالی نے احکام بیان فرمائے. اے قوم لوط میں تے تہاڈے لئی عورتاں پیدا کیتیاں نے تاکہ عورتاں تو اے مردو تسی اپنی خواہش پیدا کرو, مرداں تو مرد کدی خواہش نہ پیدا کرن. جس ویلے او قوم گئی حضرت پاک لوط علیہ السلام دے گھر مبارک دے اندر دیوار پھلانگی, حضرت لوط علیہ السلام نو خدشہ ہو گیا, گھبرا گئے کہ اے تے مولا دے فرشتے نے ایک قوم کی دے انہاں فرشتیاں نال برائی دے اندر ملوث نہ ہوے. اللہ وحدہ لا شریک مولا دے پاک فرشتے حضرت
حضرت جبریل امین عرض کردے نے اے سونے لوط علیہ السلام پریشان نہ ہو، پریشان نہ ہو، وہ رب تبارک و تعالی نے سانو اس قوم نو غرق کرن واسطے ہی بھیجیا ہے، کیونکہ قوم اے برے کم دے اندر ملوث ہے، اے قوم اس کم تو ہٹ دی نہیں، اسا انہاں نو غرق کرنا ہے۔ اللہ تبارک و تعالی جل وعلا نے جس ویلے جناب اعلی انہاں فرشتیاں نو اس کام لئی بھیجیا، رب قرآن وچ بھی بیان فرماندا ہے، اللہ تبارک و تعالی فرماندے نے اے سونے لوط علیہ السلام ہن تساں ایویں کرو، کی کرو جو فرشتے تیار نو جبریل جڑی وحی بیان کر رہے نے، جو احکام سنا رہے نے، وما كان جواب قومه الا ان قالوا اخرجوهم من قريتكم انهم اناس يتطهرون۔ تبارک و تعالی فرماندے نے اور اس قوم دا کچھ جواب نہیں سی مگر یہ ہوئی کہنا کہ انہاں نو اپنی وسطی تو کڈ لو، اے لوگ تے پاکیزگی چاہندے نے۔ اللہ تبارک و تعالی جل وعلا نے حضرت لوط علیہ الصلوۃ والسلام نو فرمایا اس قوم دے کول کوئی جواب نہیں، اے سونے لوط علیہ السلام تساں ایویں کرو اپنے اہل و عیال لے لو تے جڑے تیاڈے نال بندے لگے نے انہاں نو لے لو، وسطی دے اندروں ٹر جاؤ۔ اللہ تبارک و تعالی جل وعلا دے فرشتے جبریل امین علیہ الصلوۃ والسلام نے صدقے جاواں حضرت سیدنا جبریل امین علیہ الصلوۃ والسلام نے اس وسطی نو اٹھا لیا، وہ چاروں وسطیاں نو چک لیا، آسماناں وال چک لیا تے جدوں حضرت لوط علیہ الصلوۃ والسلام جا رہے نے نال آپ دی گھر والی تے دو آپ دیاں بیٹیاں مبارک نے، حضرت لوط علیہ الصلوۃ والسلام نے انہاں نو نصیحت کیتی پیچھے مڑ کے نہیں ویکھنا، پیچھے مڑ کے نہیں ویکھنا، رب دا حکم ہے اس وسطی نو چھڈ دو۔ راتوں رات نکل گئے، جس ویلے وسطی مبارک نو چھڈ کے ہیں جی پاک لوط علیہ الصلوۃ والسلام نکلے نے، انہاں فرشتیاں دے ول جدوں او قوم ودی فرشتے تے عذاب لے کے آئے سن، جبریل امین نے وسطی نو اٹھا لیا آسماناں تو جا سٹیا، جدوں سٹیا اس قوم نو نال پتھراں دی بارش ہونی شروع ہو گئی، پتھراں دی بارش آنی شروع ہو گئی۔ اللہ تبارک و تعالی دا عذاب آ گیا اس قوم تے عذاب آیا جڑی قوم برائی دے اندر ملوث سی، جڑی مرد نال برائیاں کردے سن۔ رب تبارک و تعالی دا جدوں عذاب آیا اللہ وحدہ لا شریک مولا نے اپنے غضب وچ انہاں نو لے لیا۔ ہن ہر پتھر دے اوتے مکاشفۃ القلوب دے اندر حجۃ الاسلام امام غزالی رحمت اللہ تعالی علیہ آپ دے اندر بیان فرماندے نے اللہ تبارک و تعالی نے ہر پتھر دے اوتے انہاں دا نام لکھیا سی، جڑا بندہ برائی کردا سی ہر پتھر دے اوتے نام سی، جدا نام سی اونوں پتھر وجدا سی اوتے ہی ہلاک ہو جاندا سی، مر جاندا سی۔ حضرت سیدنا لوط علیہ الصلوۃ والسلام دی قوم دا ایک بندہ مکاشفۃ القلوب دے اندر امام غزالی فرماندے نے، آپ فرماندے نے ایک بندہ سی جڑا جناب اعلی تاجر سی تجارت واسطے حرم ول ٹر پیا مکہ المکرمہ لی، جدوں مکہ مکرمہ گیا او بندہ اوتھے سی، ہن او پتھر بھی او دے نام دا اوتھے ہی پہنچ گیا مکہ المکرمہ دے اندر۔ جدو پتھر پہنچیا ہے امام غزالی رحم اللہ علیہ فرماندے نے جدو پتھر پہنچیا ہے اس بندے نو وجن لگا ہے تے فرشتے آکھیا نا حرم ایتھے مارنا نہیں، وہ پتھر جڑا امام غزالی رحم اللہ علیہ مکاشفۃ القلوب دے صفحہ 76 دے اوتے فرماندے نے او جس ویلے پتھر اٹھیا ہے نہ زمین تے ڈگا ہے نہ آسمان ول گیا ہے، ہوا دے اندر معلق رہیا ہے تے جڑا تاجر آیا سی قوم لوط دا صدو علاقہ چھڈ کے حرم دے اندر تجارت کرنا آیا 40 دن حرم دی حدود دے اندر رہا ہے، اس نو جناب اعلی پتھر نے پکڑیا نہیں ہلاک نہیں ہویا۔ جدو 40 دن تو بعد حجت الاسلام فرماندے نے باہر نکلیا ہے، جدو باہر نکلیا ہے مولا تبارک و تعالی دا او جڑا پتھر آیا سی او دے واسطے غضب بن کے عذاب بن کے آیا سی، جدو او بندہ باہر نکلیا ہے تے اونوں پتھر وجا اوتھے ہی ہلاک ہو گیا ہے۔ معلوم ہویا اللہ وحدہ لا شریک مولا نے جتھے بھی او قوم دا بندہ رہندا ہے محض اے نہیں کہ اوہی وسطی دے اندر ہوے، جتھے بھی ہوے جڑا بھی منڈے بازی کردا ہے جتھے بھی ہوے گا رب دا عذاب اونوں اوتھے ہی آن پکڑے گا۔ او صدکے جاواں جس ویلے حضرت سیدنا لوط علیہ الصلوۃ والسلام وسطی چھڈ کے نکلے نے، ادھر چیخو بکا دی آواز آئی ہے، گھر والی نے پیچھے مڑ کے ویکھیا تے آکھدی کی ہے ہائے رے میری قوم، جدوں انہیں قوم دا کیا پیچھے مڑ کے ویکھیا مولا تبارک و تعالی دا غضب اس عورت تے بھی ہویا، منافق
منافقہ سی، واعلہ نام منافقہ سی، ہے پیغمبر دی گھر والی سی، اس قوم دا درد رکھ دی سی. اللہ وحدہ لا شریک مولا نے اس عورت تے بھی اپنا غضب فرمایا، عذاب نازل کر چڑیا. اسی واسطے حدیث پاک دے اندر آندا ہے تو نبی ایسے نے سیرت دیا کتاب جناب والا تفسیراں دے اندر بھی آندا ہے دو نبی ایسے نے جنہاں دیاں گھر والیاں جہنم وچ جان گیا. ایک حضرت سیدنا لوط علیہ الصلوۃ والسلام نے، دوسرے حضرت نوح علیہ الصلوۃ والسلام نے. ہن نبی دیاں گھر والیاں جہنم وچ کیوں جان گیا؟ اس واسطے انہاں نوں ہن نسبت کم نہیں دتی، انہاں نوں نسبت کم نہیں دتی کیونکہ تعلق تے نبیاں نال سی مگر دل غیراں نال سی، نبیاں نال دل نہیں سی. او اللہ وحدہ لا شریک مولا صدقے جاواں رب تبارک و تعالی اے یار دل تے ویکھدا ہے کہ اس دل دے اندر میرے یار دی محبت وسی ہے کہ نہیں. نہ رب رنگ ویکھدا ہے، نہ قد ویکھدا ہے، نہ ڈھنگ ویکھدا ہے، نہ علاقہ ویکھدا ہے، نہ حسن ویکھدا ہے. مولا ویندا ہے ایک دل ویندا ہے جڑا بلال ارگو مصطفیٰ دی یاد وچ رچیا ہو. ایک دل ویکھدا ہے، ایکو دل ویکھدا ہے. اس واسطے شاعر آندا ہے نہ مکھڑا نہ مکھڑے دا دل ویکھدے، نہ مکھڑا نہ مکھڑے دا او دل ویکھدے. اللہ والے جے ویکھن تا دل ویکھدے، اللہ والے جے ویکھن تا دل ویکھدے. صدقے جاواں سجنا رب تبارک و تعالی ایک اے دل ہی ویکھدا ہے. ہن ہن نبی دیاں گھر والیاں دل قوم نال سی، نبیاں نال نہیں سی. ہن نبیاں دی گھر والیاں نسبت نبی نال لیکن دل نبی نال نہیں سی، دل غیراں نال. اللہ وحدہ لا شریک مولا نے انہاں نوں اپنے غضب وچ رکھیا ہے. اس واسطے او دو بی عورتاں جڑیاں جہنم وچ جان گیا. پر آ صدقے جاواں جس ویلے حضرت سیدنا لوط علیہ الصلوۃ والسلام اس قوم نو چھڈ کے آئے نے، مولا نے عذاب ادھر نازل کیتا ہے. اللہ وحدہ لا شریک مولا نے انہاں نو اپنے عذاب وچ غرق کیتا ہے. حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ سرکار کولو پوچھا گیا حضور جدوں کوئی بندہ انج دا فعل کرے، انج دا کام کرے، کوئی مرد مرد نال برائی کرے، منڈا منڈے نال برائی کرے تے کی حکم ہے؟ آپ فرماندے نے دیوار دے نال اونوں بٹھایا جاوے، اوتے او دے دیوار سٹ دتی جاوے، دیوار سٹ دیتی جاوے تاکہ انجی ہلاک ہووے. سیدنا پاک علی المرتضی کرم اللہ وجہ الکریم نو پوچھا گیا سونا علی اگر انج دا کوئی کام کردیا فیل کردیا مل جاوے کی او دے نال کیویں پیش آنا چاہیے؟ پہلا تے پاک علی لجپال تعجب زدہ ہوئے. آپ فرماندے نے ہیں حیرت پاک علی فرماندے نے بڑی تعجب والی گل ہے، کدی انج بھی ہوے گا؟ منڈے بھی منڈیاں نال انج برائیاں مرد مرداں نال کرن گے. جس ویلے پاک علی رضی اللہ تعالی عنہ سرکار نو معلوم ہویا آپ نے فرمایا سن لو سن لو. فرمایا علی دا فیصلہ ہے. مولا علی فرماندے نے ساڈا فیصلہ یہ ہویا اونوں اگ دے اندر زندہ ہی سٹ دتا جاوے، انہاں دوواں نو اگ دے اندر ہی جلایا جاوے. پاک ابو بکر صدیق فرماندے کند سٹی جاوے. مولا علی شیر خدا فرماندے نے اونوں جلایا جاوے. کیوں؟ حضرت سیدنا عیسیٰ علیہ الصلوۃ والسلام، حضرت سیدنا عیسیٰ روح اللہ علیہ الصلوۃ والسلام آپ دا ایک علاقے چ گزر ہویا پاک عیسیٰ علیہ الصلوۃ والسلام دا گزر ہویا. آپ ویکھدے پئے نے، آپ ویندے نے اگ جنگل دے اندر ایک دوسرے نو اگ جڑی کھا رہی ہے. آپ سرکار نے اللہ تبارک و تعالی دی بارگاہ دے اندر التجا کیتی، دعا کیتی. حضرت سیدنا عیسیٰ روح اللہ علیہ الصلوۃ والسلام اے بھی گل الاسلام امام غزالی رحم اللہ علیہ نے بیان فرمائیے. آپ فرماندے نے جس ویلے عیسیٰ علیہ الصلوۃ والسلام نے دیکھا ایک دوسرے نو اگ کھا رہی ہے، اللہ دی بارگاہ وچ دعا کیتی یا رب العالمین سونیا میرے تے ذرا اے حالات کھول دے، مینوں بھی پتہ چل جاوے اے کون لوگ نے. حضرت سیدنا عیسیٰ علیہ الصلوۃ والسلام جدوں اتنی التجا کیتی ہے، دعا کیتی ہے، رب تبارک و تعالی نے
او جڑے اگ ایک دوسرے نو کھاندی پئی سی اللہ تبارک و تعالی نے انہاں نو صحیح سالم کیتا ہے او دوویں لڑکے بن کے حضرت عیسی علیہ الصلوۃ والسلام دی بارگاہ دے اندر نے ایک مرد ہے ایک لڑکا ہے تے حضرت سیدنا عیسی علیہ الصلوۃ والسلام نے فرمایا اوے اللہ دے بندیا کی پیا بندا ای انج کیوں پیا ہوندا ہے آکھدا کیے اے عیسی علیہ الصلوۃ والسلام میں مرد سا اے بچہ سی میرے کولو میری شہوت غالب ہوئی ہے میری شہوت غالب ہوئی ہے میں اے نال بد فعلی کر لئی ہے ہن اساں دوویں قبر چ آیا اللہ وحدہ لا شریک مولا نے اینو بھی اگ بنا چھڈیا مینوں بھی بنا چھڈیا ہے اے عیسی علیہ الصلوۃ والسلام ہن قیامت تک ساڈے نال انجی حال ہوندا رہے گا اساں بغیر توبہ دے مر گئے بغیر توبہ دے مرے ہن انجی ایک دوسرے نو اساں اگ بن کے او مینوں کھاندا ہے میں اونوں کھانا پیا وا اوے اللہ دے بندیا ویکھ کے صحیح او بندیا بد فعلی کیتی ہے اللہ تبارک و تعالی دا انج غضب ہویا ہے انج غضب ہویا ہے انج غضب ہویا ہے تے آکھے تے تینوں ایک ایمان جناب اعلی خواجہ حسن بصری دے دور دی گل سنا دینا وا ذرا اونچی آواز لاکھ سبحان اللہ اس واسطے بیان نہ سبحان اللہ اس واسطے اس کام دے اوتے نہیں بلکہ اس واسطے کہلوائیے کہ خواجہ حسن بصری دی گل سن تے نال ٹھر جا پتہ چل جاوے اوے سجنا اے کتنا وڈا کتنی برائی اے دی جناب والا کتنا وڈا عذاب ہے اے دی لعنت کی پیندی ہے اے دی لعنت کی پیندی ہے اے دی لعنت پیندی ہے کہ صدقے جاوا توجہ کرو سجنا ایڈی وڈی اس کام دی لعنت پیندی ہے اگر شہوتی نگاہ نال وی ویکھ لوے ایڈی وڈی لعنت پیندی ہے کہ ایک جناب والا حافظ سی ہے استاد سی مدرسے دے اندر قرآن پاک پڑھاوندا سی رب دا قرآن پڑھاوندا سی استاد سی حافظ قرآن سی مدرسے دے اندر مولا دا قرآن پڑھاندا سی نام او دا حافظ ابو عمر سی خواجہ حسن بصری دے زمانے دی گل اس میں خواجہ جناب والا ابو عمر آندا ہے میں قرآن پاک پڑھاونا وا پڑھاوندیا کی ہویا ایک لڑکا ہے بڑا خوبصورت ہے میرے کول پڑھن دے واسطے آ گیا میرے کول جدوں خواجہ حسن بصری دا دور ابو عمر حافظ قرآن سی آخدا کی ہے ابو عمر آندا ہے میرے کول بچہ پڑھنا آیا ہے بڑا میری سی خوبصورت سی جدوں میں اس بچے وال ویکھیا ہے جدوں بچے وال ویکھیا ہے میرے دل دے اندر شہوت وقت میرے دل دے اندر خیال آیا اس بچے نو اپنے نال لا لواں اپنے سینے نال لا لواں جدوں میں ارادہ کیتا خیال کیتا شہوت دی نگاہ نال اس بچے نو میں ویکھیا گندی نگاہ نال ویکھیا تے کی او دی نوست پئی ہے اللہ تبارک و تعالی دا قرآن جڑا میرے سینے دے اندر محفوظ سی اس بچے نو ویکھن دے نال ہی مینوں قرآن سارا بھول گیا میرے اندروں مولا نے علم ہی اٹھا لیا ہے حالانکہ میں استاد سا پڑھا قرآن رہا سا بس بچے وال میں جناب والا اس لذت نال ویکھیا شہوت دی نگاہ نال ویکھیا مینوں قرآن بھول گیا اللہ دا قرآن یاد نہ رہا میں چیخو بکا کرنی شروع کر چھڈی خوب توبہ کردا رہا روندا رہا یا رب العالمین سونیا مینوں معافی چا دے میں اس بچے بے ریش وال کیوں انج نگاہ نال ویکھیا کیوں بھڑی نگاہ نال ویکھیا مولا میرے قرآن پاک بھول گیا میرے سینے چوں قرآن نکل گیا رب سونے میری توبہ نو قبول فرما مینوں مڑ رب دا قرآن یاد ہوے آپ فرماندے نے اس عالم دے اندر میں خواجہ حسن بصری دی بارگاہ چ ٹر گیا جا کے خواجہ حسن بصری لجپال نو ساری گل سنائی سارا حال احوال بیان کیتا خواجہ حسن بصری رحمت اللہ تعالی علیہ نے فرمایا کیونکہ اس سال حج دی سعادت سی آپ نے فرمایا اے ابو عمر انج کر حج دی سعادت حاصل کر اور مینا شریف دی مسجد الخفیف دے اندر تشریف لے جائیں اوتھے جڑا پیش امام ہوئے گا او دے کولوں دعا کروانی او دے کولوں دعا کرواویں اللہ تبارک و تعالی جل وعلا اس بندے دے صدقے اس امام دے صدقے جڑا ضعیف العمر ہوے گا ظہر دا ویلا ہوے گا دعا کرواوے گا اللہ تبارک و تعالی جل وعلا تیری توبہ نو او دے صدقے قبول فرماوے گا رب تینو مولا دا قرآن مولا تبارک و تعالی اپنی کتاب دا علم عطا فرمائے گا
آپ فرماتے ہیں جس ویلے پھر میں حج تے گیا، ابو عمر فرماتے ہیں میں حج تے گیا، لوگاں دا جمع غفیر سی، مسجد الغفیر دے اندر گیا، جمع غفیر سی، لوگاں دا ہجوم بنیا، میں جا کے انتظار چیا، لوگ نماز پڑھ کے جاندے رہے، جس ویلے ٹر گئے میں خواجہ میں اس امام دی بار گچ گیا، میں کہ لجپالا میں گناہ کر بیٹھا ہوں، میں ایڈی وڈی لعنت کھٹ بیٹھا ہوں، میرے سینے جو قرآن نکل گیا، مینوں قرآن نہیں آوندا پیا، میں بڑی کوشش کرنا میں مولا دا قرآن سینے دے اندر آوندا نہیں پیا، اے حال نگاہ بری نال ویکھیا ہے، بری نگاہ نال ویکھیا تے مولا دا قرآن یاد نہیں رہیا، مہرا نا او صدق سجنا پور فتن دور دے اندر ایڈیاں برائیاں دا جناب اعلی ہر پاسے عروج ہوئے تھے، جناب اعلی برائیاں بھی ہون تے پھر بندہ کہ میں قاری بھی بن جاواں، عالم بھی بن جاواں، علم رہندا نہیں باویں ہزار کوشش کرے، کیونکہ علم رب اودوں ہی عطا کردا ہے جدوں اس لعنت تو بچے گا، رب دے کامل فقیراں دے نال سنگت اختیار کرے گا۔ ہن جس ویلے امام نے دعا کیتی ہے، مولا تبارک و تعالی نے اس بندے دی دعا توبہ نو قبول چا کیتا ہے، پھر ابو عمر آندے نے مینوں قرآن یاد ہو گیا، مینوں انج لگا جویں قرآن بھولیا ہی نہیں، میں سچے دل نال توبہ جو کر لئی سی، اللہ نے مینوں او نعمت واپس لوٹا دتی ہے، جدوں نعمت واپس ملی ہے او امام صاحب کہن لگے او رب دے فقیرا تینوں کنے میرے متعلق دسیا سی کہ تو میرے غلامی تیری توبہ دی ماں قبول ہو جاوے گی۔ اس بندے آخیا مینوں خواجہ حسن بصری بھیجیا ہے، آندا اچھا جے خواجہ حسن بصری لجپال نے میرا راز کھولیا دل ہے، میں تینوں بھی انہاں دی ایک گل سنا دینا وا، او کی گل سنانا وا، آندے اے جڑے بزرگ گئے نے نورانی چہرے والے بزرگ ایتھوں گزر کے گئے نے جنہاں دا قوم نے بھی مصافحہ کیتا ہی، اے خواجہ حسن بصری نے ہر روز ظہر دی نماز ایتھے ہی آن پڑھدے نے۔ سبحان اللہ صدقے جاواں اوے سجنا برائیاں دی دھل دے اندر پھسیا، برائیاں دی دل دے اندر پھسیا، نکلنا مشکل ہے لیکن بھائی مشکل ہے، صدقے جاواں سجنا جے داتا علی اجمیری تے خواجہ اجمیری ارگیاں دا دامن تھام لواں گے، یا حضور سیدی خواجہ محمد شفیع لجپال یا سید الاولیاء دا دامن تھام لواں گے، اسا تو میں جے سجنا اس برائیاں تو بچ سکنے ہاں، وگرنہ ہر پاسے اے جال وچیا پیائی کنڈے انج کھلڑے نہیں، وہ جویں مل مل دا کپڑا اوتے پیا ہوے تے اونوں بچانا مشکل ہو جاندا ہے، انج برائیاں دے جال وچھے نے، انہاں برائیاں دے جال دے اندر سجنا بچنا بڑا مشکل ہے، کیونکہ ایمان نال جانا اس دھرتی دے اوتوں بڑا خوش نصیب ہو بندہ ہے جڑا ایمان بچا کے ٹر جاوے گا، ایمان بچا کے ٹر جاوے گا، وگرنہ سجنا اے پر فتن دور ہے، اس فتنے دے دور دے اندر ایمان کتھاں پہ لبدا ہے۔ ایک حضرت سیدنا عبداللہ بن احمد معظم اے بھی واقعہ سنتے ذرا جناب اعلی توجہ کری کے ویکھتے صحیح لوگ کیویں ڈردے رہے نے رب تبارک و تعالی دی بارگاہ چ کیویں دعاواں منگدے رہے نے، آپاں وی انجی دعا کریے یا رب العالمین کامل ایمان والی زندگی عطا کری تے مردے ویلے ایم خاتمہ بالخیر فرماوی، سونے نبی دا دیدار محمد عربی دا کلمہ نصیب فرماوی۔ اور حضرت عبداللہ بن احمد معذر فرماندے نے میں طواف کعبہ دے اندر مشغول سا، میں کعبے دا طواف پیا کرنا وا، کعبے دا طواف پیا کرنا وا، الروضۃ الفائق دے اندر میں کعبے دا طواف پیا کرنا سا، ویکھنا کیاں ایک کعبے دے غلاف دے اندر چھپ کے بندہ رو رہا ہے، بڑی دیر ہو گئی روندیاں نو تے دعا اے ہوئی پیا منگدا یا رب العالمین میرا خاتمہ ایمان تے فرماوی۔ فرمایا خاتمہ میرا ایمان تے ہوئے، دعا کر رہے کون؟ ایک شخص حضرت سیدنا عبداللہ بن احمد معظم فرماندے نے روندیاں کعبے دے غلاف دے اندر اے ہو یاد ہے یا رب العالمین میں دنیا تو جاوا تے مسلمانوں کے مرا، میرا خاتمہ بالخیر فرماوی۔ آپ فرماندے نے میں ویکھیا حیران ہویا یار بڑی عجیب گل ہے، اکو ہی دعا کیتی جا رہا ہے، غلاف کعبہ دے اندر داخل ہو کے کعبے دے غلاف نو پکڑ کے رو رو کے ایہی دعا کری جا رہا ہے۔ آپ فرماندے نے میں انہوں پوچھا او نوجوانا خیر کیوں انہی التجاواں پیا کرنا وے، کیوں
کیوں نہیں التجاواں پیا کرنا ہے؟ آندا حضور لجپالو میرے دو براس دو بھائی سن، ایک دی عمر 40 سال سی، دوسرے دی عمر 30 سال سی، تے مسجداں دے اندر مؤذن سن اذاناں پڑھدے سن ایک بھائی دی عمر 40 سال سی، دوسرے دی عمر 30 سال سی، نماز اذاناں پڑھدے سن، لیکن کی ہویا ہے میرے بھائی جڑا 40 سال دی عمر سی وہ میرا وڈا بھرا سی، او بزرگا میرا وڈا بھرا سی، لیکن جدوں